جہاں چتارن والا کسے میدان نہ ہردا۔ اور اک گناہ میرا ماں پیو ویکھے، دیوے دیس نکالا، 100 گناہ میرا مالک ویکھے پردے پاون والا، 100 گناہ میرا مالک ویکھے پردے پاون والا۔ اور مر مر اک بناون شیشہ، مار وٹا اک بھندے، دنیا اتے تھوڑے رہندے قدر شناس سخن دے۔ خدایا، توں تے قدرتاں کمال رکھنا ایں، پتھر وچ کیڑیاں نوں وی پال رکھنا ایں۔ بارشاں وی آپ وساؤنا ایں تے حوصلے وی سنبھال رکھنا ایں۔ بارشاں وی آپ وساؤنا ایں تے حوصلے وی سنبھال رکھنا ایں۔ خدایا، تیرے راز انسان کی سمجھے، توں تاں کنڈے وی پھلاں دے نال رکھنا ایں۔ خدایا، تیرے راز انسان کی سمجھے، توں تے کنڈے وی پھلاں دے نال رکھنا ایں۔ خدا بظاہر تو ہر جگہ ہے، مگر نفی میں وجود لکھ دے۔ کسی بھی حاتم کی بات نہ کر، تو میرے اللہ کا جود لکھ دے۔ خضر گناہوں پہ ہے ندامت، مگر خدا سے امید بھی ہے۔ اے میرے واعظ، تو فکر نہ کر، فقط کفن پہ درود لکھ دے۔ تو سارے نبیوں کی جستجو ہے، تو سارے ولیوں کی آرزو ہے۔ خضر کا رازق بھی صرف تو ہے، تو وحدہ ہے، تو وحدہ ہے۔ دھیاں پتر یا غلہ دیندا اے، خضر او اکو اکلا دیندا اے۔ وسیلہ اللہ دے بندے بندن، وگرنہ ہر شے او اللہ دیندا اے۔ وسیلہ اللہ دے بندے بندن، وگرنہ ہر شے او اللہ دیندا اے۔ کربلا کی خاک پر کیا آدمی سجدے میں ہے؟ موت رسوا ہو چکی ہے، زندگی سجدے میں ہے۔ اور وہ جو ایک سجدہ علی کا بچ رہا تھا وقت فجر، فاطمہ کا لال شاید اب اسی سجدے میں ہے۔ وہ جو ایک سجدہ علی کا بچ رہا تھا وقت فجر، فاطمہ کا لال شاید اب اسی سجدے میں ہے۔ رسم عادت آکھاں گا کہ ظلم جتنا ہی تگڑا سہی، بغاوت کون ڈک سکدا اے؟ جتن تائیں ناں اے پنج تن دا، سخاوت کون ڈک سکدا اے؟ خضر سچائی دے پیکر کدی مجبور نہیں ہوندے۔ جو سر نیزے تے چڑھ سکدا اے، تلاوت کون ڈک سکدا اے؟ جو سر نیزے تے چڑھ سکدا اے، تلاوت کون ڈک سکدا اے؟ تھوڑا جیہا حاضر ہو کے بہو، میرے نال تھوڑی جیہی توجہ رلیسو تے میں فیر پڑھ سکساں۔ اچھا، واللہ باللہ میں روزانہ وی، صبح وی، دن وی، رات وی محفلاں تے ہونا۔ اگر بندے دی توجہ نہ پیارے ہوندے نیں، اگر فیر انہاں دی کوئی قدر نہ کر رہے ہووے تے بندے تے بچیاں دے مگر قبیلے چھڈ دیندے نیں۔ تسی تھوڑی جیہی میرے نال توجہ رکھسو، تسی جسے مینوں اشارہ کرسو، میں مائیک توں ہٹ جاساں۔ مائیک نوں چمبڑن والا بندہ نہیں ہاں، لیکن تہاڈے نال گلاں کرنیاں، تساں میرے نال گل بات کرنی اے۔ اور اگے نکے ہوندے نا، بیبیاں آہندیاں نیں، گل تاں سنائی نا، بڈھیاں مائیاں آہندیاں نیں، گل سنائی دی اے تہانوں بادشاہ دی، لیکن ہنگارا دتی رکھیا اے۔ او ہن سمجھ آندی بھئی ہنگارا کیوں منگدیاں، ہن سمجھ آندی بھئی بندہ سوں نہ جاوے سنن والا۔ اگر ہن تسی سماعت کردے رہے تے دو چار شعر میں تہانوں سمجھا کے اک گل کرنی، اگلے سلاخاں دی طرف چلے جانا۔ جے چاہنا ایں ملے تینوں زندگی دا چین اے، تلاوت دا سننا خضر فرض عین اے۔ تلاوت دا قاعدہ تے کلیہ تاں ایہہ اے، سنے خود خدا تے سناوے حسین۔ تلاوت دا قاعدہ تے کلیہ تاں ایہہ اے، سنے خود خدا تے سناوے حسین اے۔ بڑی محبت نال پیش فرما رہے ساڈے مہمان۔ عظمت نہ سمجھے، ایہو جیہے بیلی نوں چھڈ دینا چنگا۔ جیہڑا آقا دے بوہے دی عظمت نہ سمجھے، او ایہو جیہے بیلی نوں چھڈ دینا چنگا۔ زبان جیہڑی آقا دا ناں لینوں جھجکے، اوہنوں استرے نال وڈھ دینا چنگا۔ زبان جیہڑی آقا دا ناں لینوں جھجکے، اوئے اوہنوں استرے نال، اس پر زبان نوں کرنا ہی کی اے؟ جیہڑے ہوندے نا گونگے، انہاں دی زبان ٹھیک ہوندی، کڈھ کے ویکھ لو، او کناں توں نہیں سندے، او تاں بولدے وی نہیں۔ ہن جنہاں نوں سمجھ نہ آئی، انہاں نے کی بولنا اے؟ رل کے نعرہ لاؤ نا، نعرہ تکبیر۔ سلامت رہو، اللہ حیاتی کرے۔ نعرہ رسالت، اچا نعرہ حیدری، اللہ محمد چار یار، حاجی خواجہ قطب فرید۔ ساڈے مہمان سلام۔